میرے کملی والے آقا دی چھوٹی جی عمر سیدہ آمنہ نے دیکھا کہ ماں رو رہی دنیا والی توجہ رکھے آج ماں بنا پیار کرنے والی ہوں میرے نبی دی چھوٹی جی عمر دیکھا ماں رو رہی نبی کریم جا کے عرض کی تھی اماں جی کیوں پہ رو دے ہو کسی نے کچھ آکھے آئے سیدہ آمنہ بول کے آخریاں پترہ کسی نے کچھ نہیں آکھے آئے اماں جی میری کسی گال کا بھودا لگا ہے یا کسی نے کچھ آکھے تھا سیدہ آمنہ نے آکھا پترہ نہیں کسی نے گال بھی نہیں رونی تام آج تیرے باپ عبداللہ دی یاد آ گئی ہے آج تیرے باپ عبداللہ دی یاد آ گئی ہے عارف کھڑی رحمت اللہ علیہ قلم اٹھائی تھی آپ فرماتے نے ٹر گئے نے اے دلدار دلا دے تے وطنوں چکا محران اجڑی بستی نظری آوے ایک کانٹ دیتی جد یارائی تیرے میرے کملی والے آقا ٹورے ٹورے اپنے دادا دے قریب آؤ گئی آخر کی دی دادا جی آج سانو اجازت دے دیو میں اپنے نان کہتے بابا دی خبر دے بھی جانا ہوئی حضرت عبدالمطلب کو لئی اجازت لے گئی کملی والے آقا بھی جا رہی نال سیدہ آمنہ بھی جا رہی نال نکرانی ام آمن بھی جا رہی کملی والے آقا مہینہ یا ڈیڑھ ماہ اپنے نان کے گزارت بعد واپس آ رہی راستے دے اندر اپنے بابا عبداللہ دی خبر دے آ گئی تو سیدہ آمنہ رو کے آخریاں نے عبداللہ ویکھ لے تو ٹر گیا ہے تر اپنے کڈا سونا پتر دیتا ہے عبداللہ آپ تے ٹر گیا ہے اپنی نشانی محمد میرے کول چھڑ گیا ہے عبداللہ جدو میں تینوں انو ویکھنیاں میں تیریاں یاد آئیں دیاں نہیں کملی والے آقا بھی باپ دی قبر دے روندے رہے نہیں ٹوڑے ٹوڑے گیا گئی مقام ابوائی آ گیا اچانک سیدہ آمنہ دی طبیعت خراب ہو گئی میرے نبی دی چھوٹی جی ماں ہو رہی سیدہ آمنہ بے خوش ہو گئی میرے نبی نے نکھر نکھر ہاتھ جوڑے نہیں جوڑ کے آخر ماں آج میں دنیا تے نہیں آیا میرے باپ عبداللہ پہلے چلے گئے نہیں اماں جی تسی بھی ٹھنڈ چلے میں کنوں اماں یا کھاؤ گا اماں جی کنوں جا کے دل دا دکھڑے سونا مانگا اماں جی کدے کول جا کے ماما والا پیار لواؤ گا میرے کملی والے آقا عرض کی دی اماں ایک باری اٹھ کے پتر نو سینے لاؤ لے کملی والے آقا مان روئے رہی اچانک سیدہ آمنہ نے دوبارہ ہوش آ گئی پکڑ کے کملی والے آقا نو سینے نال لایا فرمایا پدران اج تیری ماں نے ٹر جانائی اج تیری ماں نے جدائیاں پادنیاں اج تیری ماں دا سایہ چلے جانائی دنیا والے پوچھو جنہیں ماں دنیا تو ڈر گئی جائے جدو ماما ٹر جاندیاں جائے بچے دیوارہ نہ لگ روندے جائے جنہ دیاں ماما ٹر جاندیاں جائے اے جدو عید دیاڑے ہوندے نہیں لوگ عیدہ منا دینے نمیں کپڑے پوندے نہیں جنہ دیاں ماما ٹر جاندیاں نہیں او بچے قبرستانہ چو جا کے ماما دی خبروں دے روندے نہیں اے جدو دیاں ماما دے کھراں بیٹھی ہوندیاں نہیں اے جدو بیٹی ماں دے کھر بیٹھی ہوندی ماں اگر نظری نہ آیا وے تیاں دے کھلے دے پھٹ جاندے جائی تیاں دے انج جی میں روح نکل جاندی جائی اور ماما دے نال کردی ساری رونق ہوندی جائی عارفے کھڑی فرما دینے بے شک مگران لذت دین دی اے بات دناوان والی اے پھیر نہیں لبدی دنیا اندر یار الفت ماوان والی میرے
کملی والے آنکھ روئی جا رہی سیدہ آمنہ فرمودیاں نے امی امن میں ٹھڑ چلی آئی میرے محمد خیال رکھنائی میرے پتر نو بعد ماما والا پیار دینائی سیدہ آمنہ دا بھی سال گیا ہے سیدہ آمنہ دی روح نکل گئی ہے تیرے میرے کملی والے آقا دا بچپن رہی میرے کملی والے آقا روئی جا رہی تے رو گیا خدنے اماں چھڑ کے ٹر گئے میرے باپ بھی منو چھڑ کے ٹر گئے اماں جی میں کنو اماں آکھاں گا میرے کملی والے آقا نے ماں دی خبر بنائی اور نکے نکے نبی دے ہاتھ نہیں اور نکے نکے ہاتھ نہ چھوٹے چھوٹے پتھر اٹھا گئی نبی کریم ماں دی خبر بناؤ دے نہیں حضرات گرامی میرے نبی روئی جا رہی حدیث پاک دے لفظ نہیں ایک دن کملی والے آقا نو ماں دی یاد آ گئی کملی والے آقا اپنی ماں دی خبر دے آ گئی آگے قبر نو جفا پال آئے کلابہ پاک روئی جا رہی صحابہ کہتے نبی جو روئے نہیں اتنے درد دے نال روئے نہیں کہتے نبی نے جو روندیاں نہیں وکھیا صحابہ نے عرض کی دی لاجوالا کی دی خبر جتھے آکے اتنے درد دے نال روندے میرے نبی نے فرمایا صحابہ اے میری ماں آمینہ دی خبر آج میں نو ماں دی یاد آ گئی آج میں نو ماں دی شخصتاں یاد آ گئی آج میں نو ماں دی محبت یاد آ گئی آرد کھڑی رحمت اللہ علیہ فرما دے نہیں اے ماں مرے دے اے پھینکے مکان دے تویر مرنا کانڈ خالی اے ماں باجے محمد بخشائی اے کون کرے رکھوالی اے باغاں دے وچ ہریل توتا تے پھر دا ڈالی ڈالی جنہ باغاں دے مر جن مالی پھر رب اونا دا والی میری تقریر ختم ہو گئی بس آخر تے یہی پیغام دے مانگا کہ میرے نبی نے ماں دے نال پہ کنج دا پیار کیتا نبی کریم صحابہ دے بچے نبیاں دے امام تاجدار ہو کے بھی ماں حلیمہ ہی نہ تے اپنی کملی دے چادر بچھا دیتی میں دسنا ہے جاننا بس ماں جی دی جوندی ہے نا تے قدر کر لو رب کعبہ دی کسی میں بیلہ ٹر گیا نا تے پشتاوے تو لاپا رہے کچھ نہیں جانا سدا نہ باقی بول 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 دے سدا نہ باق بہارا سدا نہ ماں پہ حسن جوانے سدا نہ صحبت یارا باقر دعونا الحمدللہ رب العالمین